صلی اللہ محمد والے محمد وکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیتانو زندہ باد اللہ کسی دا محتاج اچھا سیدہ میں مانا تھوڑا بین برا دا ہر ذاکر نالو چھوٹا ذاکر میں ہاتھ جوڑے نا جے اگر انہ دے نار رلو تے پچھا لے بندے بھی اگیا ہو محول سونا ہونا میری منت ہی نہیں اگر منت من جاؤ مہمانا سیدہ بیران تو اڈا چھوڑ دے ہو دے یار ہک قدم اگے آجاؤ بیران دے تلے آجاؤ محول سونا ہو جاوے تو اڈا موڑے نال موڑا ہوئے انشاءاللہ جنت جیویں اکٹھے بھو جیویں وارثاں دے ذکر اچ اکٹھے بیٹھے ہو ماں حسین دی تن کسے کمینے دا محتاج نہ کرے ملک محمد نواز سندر صاحب دی صفے لا وچائی تہاڈا ٹر کے آیا اساں حکیراں دی نوکری مسافر شام سین دا صدقہ مالک پاک دربار قبول فرماوے مالک تہاڈیاں زندگیاں دراز کرے لو میں ایک گل نو تسلیم کر گیا میں ستر آکھیے تسا رزلٹ سونا دتا ہے تے جے اے رزلٹ تہاڈا برابر رہیا نا تے مڑ ہن وی مکمل تے کل وی مکمل ٹھیک ہے اے تہاڈا احسان ہے میرے تے کوئی میں نہیں آکھنا جو میرا پہلا چانس ہے تعارف تہاڈا میرا اس دن تو ہو گیا جدا 18 ذی الحج قدیر دے میدان تے مصطفیٰ علی دی ولایت دا اعلان سبحان اللہ بھلا ہونے بھائی بھلا ہونے ہے دری بھائی کمال ہے مشورہ سنے کوئی مشورہ لے لوے تے گل چنگی ہے تے جو کوئی نہیں وی لیندا تے دل ساڈا وی نہیں بس جنت وچ رہ چوکھی ہوے تے جے کوئی مشورہ لے لوے تے گل بہتری ہے میں پیادا وکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیتاں نوں چنگا راسے پہلے اپنا من دھو لے جو رنگ لگ دے ننیتاں نوں علی دے شکوے کردا ہے علی دے گھر دے وچ بہ کے ایتھوں سننے ج ویندے نے کوئی سیں گوندے پلی تا اینا ہتھن مالک کس دا محتاج نہ تے بلا ہونے جی ایک سطر اور جی تے قصیدے میں اتنے پڑھنے جو پٹواری بھولی پہ جاوے تے بلا ہونے اجیڑے اینج کر دیو نا اے تو انو ڈسا اینج کر سو تے پٹھے نکھیچ لگ سی زبان علیہ سو تے گناہ دی تفتی صاف ہو سی ذاکر تے میں ہاں تے سرگے دو چلے ہاں تے تھے آگیا کوشش کیتی کرو کچی دا ایک ورڈ تے نام ہے آزاداری دے حوالے نال تہاڈا مالک نا ہور ودھاوے تے تو دی مہمان دی قدر بھی کر دیو تے کر دے رسو کوشش کیتی کرو اللہ زبان دیتی ہے لنگر منگن واسطے نہیں ذکر بولن واسطے ٹھیک ہے ہر دفتر ہر مسجد ہر امام بارگاہ دی دیوار تے ایک لفظ لکھے ہوندا ہے طیب بھرا صفائی نصف ایمان ہے میں 4-17 ونڈ کروں ہاں جو نصف ایمان صفائی ہے تے بڑی کیویں خدا نال کہندی بھی یاری نہ ہوندی اگر کربلا دی زواری نہ ہوندی اے صفائی نصف ایمان ہرگز نہ بندی جے فضا دے ہاتھ وچ بہار ہی نہ حسین ہر مصیبت تو بلا کیوں دور نہ دین حسین ہر مصیبت تو بلا دریا وچ پرندے ہوا وچ اللہ شولا وچ رسول غدیر دے سرا وچ مومن اپنی دعا وچ میں شبیر دی درس گاہ پیادا حسین ہر مصیبت تو بلا کیوں دور نہ دین حسین ہر مصیبت تو بلا کیوں دور نہ دین حسین ہر مصیبت تو بلا کیوں زندگی ہوے میں ادے کو میں کسا دے وہ جسم جانے
مشکل کوئی آوے علم دی چھات بانے تو آگی زندگی ہوئے بھائی نوکری دے ماں جی نوکری دے ماں جی نوکری یہ صحیح ہزار مجال میں پیادا حسین ہر مصیبت تو بلا کیوں دور نہ دین حسین ہر مصیبت تو بلا کیوں دور نہ دین ادھے کو میں نسا دے وقت سمجھاتا سنا دے وچھتا مشکل کوئی آوے علم دی چھات بانے زندگیوں میں بھائی بہت مہربان چلو نعرہ اللہ منا احسان لا کرتے نہیں ختم قرآن دا ثواب مل دے تے جڑے نو پہ بولیں دے تو انو ایک اور گالی دسا علی علیہ السلام دا فرمانے جیڑی زبان حسین دے ذکر اچ بولے نا اس بندے دی قبر یا میں علی بولنا ہے یا میرے یارا پترا بولنا ہے اللہ زبان دیتی ہے زبان نعمت ہے زبان حلائی کار اعلان کر کے میں پیادا انا دا سر نہیں جھکدا انا دا لب نہیں مکدا انا دا سر نہیں جھکدا انا دا لب نہیں مکدا نجف دے شاہ کولوں جیڑے پے مانگ مانگ کے کھانے بڑی داد ہے بھائی بڑی دا دے بھائی مالک کسے دا موتا آج نہ کری تیری نگری وقت سے تیرا شہر وقت سے لو جیڑا بندہ زندگی چ نہیں بولیا او سنوں بولن دیا دعوت دے کے اعلان کر کے میں پیادا کسے کو لوں میں ڈر دے حسین کی اج بھی تو پوچھتا ہے حسین عظیم عظیم مدہ خان پڑ گیا میں نے نہیں لگتا ہے شروع میں پہ کرنا جبھی تو پوچھتا ہے حسین کی ہے ترلے منت دی داد کیڑی داد ہے حسین کی ہے جبھی تو پوچھتا ہے حسین کی ہے جبھی تو پوچھتا ہے حسین کی بندہ مسجد گیا وضو کیتا اذان پڑھی نماز دی نیت کیتی رکوع کیتا قیام کیتا سجدہ دیتا تے سجدے جو سر جا کے جبھی تو پوچھتا ہے حسین کی بولے کرو بھائی بولے کرو بھائی کمال حسین کی ہے جبھی تو پوچھتا ہے حسین جان پھرا گھر قدم رکھے بہن پھرا نو ویکھے سر تے چادر کر لیندی ہے جبھی تو پوچھتا ہے حسین کی ہے جبھی تو پوچھتا ہے حسین کی جبھی تو پوچھتا ہے حسین محمد مصطفیٰ دا کلمہ پڑھن والا جیندا 6 مہینے دل یسگار کربلا دے میدان وچ 9 لاکھ نالو جت گیا جبھی تو پوچھتا ہے حسین کی باڈی زندگی اون بھلا اونے جی بھلا اونے جی جی میں پیا ہے دریا دوجا نارا ہے دریا تریجا نارا ہے دریا چوتھا نارا ہے دریا پنجواں نارا ہے دریا جبھی تو پوچھتا ہے حسین کی جبھی تو پوچھتا ہے حسین کی او گدی ایم پی اے کول نہیں آ جڑی حسین دے لاکر کول ایم این اے کولو کار نہیں آ جڑی حسین دے لاکر کول پتر بطول دے اروڑی تو چاہ کے فارچونر تے رات چھوڑے جبھی تو پوچھتا ہے حسین
ਦਾ ਕਦਨ ਬੋਲਣਾ ਹੈ ਭੱਲਾ ਉਹਨੇ ਜੀ ਹੁਸੈਨ ਕੀ ਅਜੇ ਵੀ ਤੂੰ ਪੁੱਛਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਕੀ ਅਜੇ ਵੀ ਤੂੰ ਪੁੱਛਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਦਾ ਵੱਡਾ ਅਫਸਰ ਤਨਖਾਹ 5 ਲੱਖ ਮਹੀਨੇ ਦੀ ਤਰੀ ਦੇ ਤੇ 5 ਲੱਖ ਹੁਸੈਨ ਐਡਾ ਕਰੀਮ ਹੈ ਇਸ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦੀ ਇੱਕ ਦੇ ਦੀ 5 ਅਜੇ ਵੀ ਤੂੰ ਪੁੱਛਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਕੀ ਭਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਭਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ تیری زندگی ہوئے تیری زندگی ہوئے چار لائیو کیمرے میرے سامنے کھلوتے ہیں اینا بھیراوان دی مالک زندگی کرے اے پوری دنیا تے میسج پہنچیں دے تے میرا دل اے سگلی ستر تے کوئی ایک میرا بھیرا تکلیف شا کرو اگر سارے کرو تے مہربانی نہیں تے ایک ضرور کرو جو مہین پتہ لگے لنگر کرن کا ہونا ہے مجلس سنن کا ہونا ہے حاجی حاج تے گئے تدا تھوڑی آئی تو کر مرد کھاندے رہ زبان کر بلا گئے تداد کروڑا نہیں آئی تو کر آلے منتا کرتے رہے اج بھی تو پوچھے دائے حسین کمال حیدری تیری زندگی ہوئے جیندہ دھڑ کر بلا آئی جیندے سارنوں کے سناتے کربلا تو لاکے شام تائیں قرآن پڑھے جب ہی تو پوچھے دائے حسین کی عباس دا پتر ہے میرا بھتیجہ ہے جڑا لے چوہا کے انعام پیا دیندا ہے اج بھی تو پوچھے دا ہے حسین کی ہے اج بھی تو پوچھے دا ہے حسین کی ہے سبحان اللہ ختم نوکری بلا ہوں آؤ بسم اللہ کرام بڑا پیارا بھائی زیغم عباس تشریف لے رہا ہے مالک کی صدا محتاج نہ کرے حکم دی تعمیل ہے بزرگاں ذاکران دی ایک ستر میں پورے ملک تے پڑی اندہ کافی بھیرامہ حکم کیتا چلو لین جانے حسین جانے قبرہ چو سمے ذاکر دین اعترضہ پڑیاں تے لکھیاں ساڑھا کمال نہیں اے ہنان دی کمال ہے فوق مرحوم صاحب آمن بخش بھٹی صاحب امیر حسین شاہ ڈیرے والے مالک انہاں دے درجات بلند کریں ستر پڑھی پورے ورلڈ تے حکم ہے او ستر جیڑی ہے او پڑھی جاؤ اگر اجازت دیو تے شروع کر دیو نہیں او حلال سجا Ah!
دل وچ علی دی ملا کوئی نہیں او حلال جدا دے تاکدار نہیں جدل وچ علی دی ملا کوئی نہیں جے علی دے برابر تو کمی کھڑا ہے والا حرامی جو اجڑ گئی علی دیا دیا بلا ہوئی بلا ہوئی بلا ہوئی کچھی دا موتبار مجمع اس ویلے بھائی کے غریب دیا دکھا نو رو ڈالا میں پیادا سفر تھک پائے بولو پر مسافر نہ تھکے چاچا جان زنجیر تھک پائے واہ حسین واہ حسین واہ حسین پر قیدی نہ تھکے ہائے تے تین خیرات وچ ملی اے اگر توں ہائے کر لویں زندان تھک پائے پر قیدی نہ تھکے شبیر دے آزادار حسین دا ممبر قرآن لایا میں ہاتھ رکھ دینا میں ممبر دی قسم مارنا دے تھک پائے واہ حسین پر مری بنا لے نہ تھکے ہاتھ ہی بدھے ہوئے شام دا صدر بازار علی دی دی پیا دیے میں نماز دی پے اے عطا ہے تیرے تے اے عطا ہے روڑ دی تیرے تے میں نوکری دے ماں دی علی دیئے تے ہاتھ ہنی بدھی ہوئے نا تے مسلمان نا دی پئیے میں نماز دی بینا تے مجبورا جی کر یا دھنوا یا دی نوکری دے ماں دی علی دیئے شام دا صدر بلارے ہاتھ بدھی ہوئے نا تے مسلمان نا میں نماز دی بینا تو مجبور ہاں ایتھائی کھڑ جی کرا میرا پھر ہاتھ ہے جدا کیس میں نماز دی بینا تینا راش گٹا ہے جدا کیس نماز دی بینا راش نہیں گٹیا دیوار تے متھا مار کے آتی بھئیے میں غازی دی بینا جی کرا میرا بچنا یا دھرما رومن جوا ہے شالا کہنا تے کسے دا موتاج نہ ہوئے دی علی دیئے تے مسلمان نا دی بھئیے میں غازی دی بھئینا تے مجبورا او چلا میں حضور میں مجبورا ہائے موت منگلی کھڑی شفا دے جی اللہ شفا دے جی نوکری دے ماں یا آدھر جی نوکری دے ماں مسلمان نا دی پئیے میں غازی دی پئیے ہاتھ مجبورا او شرابی حضور میں مجبورا ہائے موت منگنی کھڑی کر دی سال دی محنت صفے ادا جو بھی چھائی سا کنجوسی نہ کرا اگر ہاتھ تیرا حسین دے ماتم واسطے بنے وہ کچھی آلیا اور سر دا پرسا پڑھ لویا اللہ جانے کی ہو جاوے لہائی باکر تے سجاد اکھا نال بیتے رہے لوگ نچ دا
واہ بھائی واہ جی کرا اور اٹھ کے ماتم کرن والا میں نہ کرا میں جو نہ کرا پیو تے پتر اکھا نال ویکھ رہے لوگ نچدے رہے ڈھول وجدے رہے او جوان نو کو سنبھالو بھائی جوان نو سنبھالو کسے بہن دا بھرا یاد رہا میں نوکری دیوا تو اپنے آپ تے کنٹرول کر لے اللہ جانے کیو جوے لہائی پیو تے پتر اکھا نال ویکھ رہے لوگ نچدے رہے ڈھول وجدے رہے ایک وین ہور کر یا دھنوا اللہ جانے کیو جبے لہائی باکر سے سجاد جی کر تیری زندگی ہوئے تیرے الفاظ میرے تائیں نہیں پہ پہنچ دے لیکن تیرا اٹھ کے ماتم کرنا ایک گواہی دیندا ہے جو توں آتا ہے کہ کی پڑھنے ہی تی علی دیا باکر سے سجاد اکھا نال وے دے رہے لوگ نچ دے رہے یا کھا تیری جوانی ہوئے شبیر دے لاکھ کر دی پھوڑی بھی چھائی مولا قبول کرے پترہ بھی رہوانی زندگی ہوئے سا میں کروڑ وار یا کھا پیوں تے پتر اکھی میں دے رہے لوگ نچ دے رہے ڈھول مچ دے رہے کھڑ بھائی کھڑ ایک بیٹھ دی جا اچھا تیری جوانی ہوئے تو مہا پیو نصیب ہوئے اللہ جانے کیوں جوے لہائی میں بسم اللہ ہوا لی دی دیئے میں نو آدھے بدا ہاتھ نار داس وہ سینے جنیا پھر آمان بھی نہیں پتا ساڑی بہن دا کاد کتنا ہے جنی قرآن پڑھ دی آئی علی دیا پیو اولے بھائی کے سندائی ہوا علی دی دیئے سجاد تے بھاگ کر بیتے پائے لوگ نچ دے رہے ڈھول وچ دے رہے سملو بھائی تیری یاد رہا میں جو نہ کرا سجاد تے بھاگ کر اکھی میں دے رہے لوگ نچ دے رہے ڈھول وچ دے رہے اتکار یاد رہا یاد تیری زندگی ہو میں نوکری دے ہوا تی علی دیئے بدماشا دراشے سجاد تے بھاگ کر اکھی میں دے رہے لوگ نچ دے رہے جی کر اگر معافی دے وہ معافی جی کر آ تیری زندگی ہوئے آئے تو ماں پیوں نصیب ہوئے میں نہ تھا رکھے کی پڑھ نہیں بدماشاں دراشے پیو تے پتر اکھی میں دے رہے لوگ نچ دے رہے ڈھول وچ دے رہے لیا لیا جی کرا آج ہی کرا سارتے ماتم کرنا یا کھا اللہ جانے کیوں جوے لہائی پیو تے پتارا نپو ہاتھ نپو ہاتھ نپو بھائی پیار کرو کسے بھائی نہ بھیرا ہے کوشش کرو بھائی سملو بھائی تیری زندگی ہو زندگی ہو لئی بنجو بہر لئی بنجو چالو بہر لئی بنجو
مولا تیری زندگی کرے کسے بڑھڑی ماں دا سہارا ہے کسے بہن دا سہارا ہے لے سر دا پرسا تو بھی پڑھ لے کیو جاوے لہائی پیو تے پتر اکھی ویکھ رہے لوگ نچدے رہے ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ میں تیری نسل دا لوکرا کچی آلیا اللہ جانے آسمان ڈھٹا کیوں نہ زمین ختم کیوں نہ ہوئی پیو تے پتر اکھی ویکھ رہے لوگ نچدے رہے سمجھ لے اپنے آپ نو تے ستر اچھا اچھا آدھے اگے کی پڑھنا ہی دو میں وقت دے امام اکھی ویکھ رہے لوگ نچدے رہے دل وجدے رہے ایتھائی کھڑ ایتھائی کھڑ اگر مجلس وڈی پڑھن دا مقصد ہوے او الحمدللہ ہو گئی وڈی مجلس پڑھن دا مقصد نہیں ہے تیری مزید میں ہائے سننا چاہنا تو جو کچی دا دادار ہے تیرا جو روڑ تے دل لے موت آ بیندی ہے پتر تے جیڑے پتر دا ماں ہاتھ ناپ کے آکے اس بندے میں بڑا مارے واہ حسین واہ حسین مرن تو پہلے چا چا پتر مروین دے جدا ماں دا سرک پسینہ سجاد دکھائے اما کی ہوئے اونچا رو کیا دیئے سارے رائے کمی میں تھوڑے کول چوکھا پڑے لے تیرا ایویں دے لے بابا جی کو جوان بھی ہوئے زور دی نماز ایتھے پڑے شام دی اذان تے ایتھے نہیں کھلو سکدا میں منبر دی قسم ہے ایڈی غریب ہے دی علی دی ہے